أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل وسلم على نبينا محمد صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون ما أنت بنعمة ربك لمجنون وإنك لعلى خلق عظيم حسن بے مثال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ کے دائیں سب حیران رہ گیا دائیں ساریاں حیران رہ گیا اونٹنی دی چال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ کے حسینہ دے مان ٹوٹ گئے حسینہ دے مان ٹوٹ گئے سادیاں دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ کے یمنیاں نے بھی کلمہ پڑھیا یمنیاں نے بھی کلمہ پڑھیا او سونے دی او انگلی دا کمال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ کے حورانو رشک بھی آ گیا حورانو بھی رشک آ گیا عائشہ دا حال ویکھ کے حسن بے مثال ویکھ کے آمنہ دلال ویکھ کے تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام آقا دو جہان سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے معزز سامعین کرام واجب الاحترام بھائیو بزرگو عزیز ساتھیو، اللہ رب العالمین دی پاک مقدس کتاب دی وچوں 29ویں سپارے دی سورت دا نام سورت قلم، اس دیاں چند شروحات والیاں آیات مبارکہ تو صحباب دے گزار کیتیاں نے۔ انہاں تمام آیات مبارکہ دا حصہ میرے محبوب علیہ السلام دی عظمت اور میرے پیغمبر علیہ السلام دے خلق اور اخلاق اور کردار دے نال تعلق ہے، اور حضرات ذی وقار اجتہادات دے مطابق جو میرا عنوان ہے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے جسمانی اوصاف، میرے محبوب علیہ السلام دے جسمانی وصف، اللہ رب العزت نے پیارے محبوب علیہ السلام نو پیدا فرمایا ہے، معبوس فرمایا ہے، اور تمام روح انسانیت نو اللہ بڑے ہی احسن طریقے دے نال پیدا فرمایا ہے۔ فرمایا لَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ فِي أَحْسَنِ تَقْوِيمٍ، کہ میں ہر انسان نو بڑے احسن اور بڑے منظم طریقے دے نال میں اس نو پیدا فرمایا ہے اور بنایا ہے، خوبصورت بنایا ہے۔ آگے جس دا جو رنگ ہے ہر اپنے رنگ دے اندر خوبصورت ہے۔ کسی نے پوچھیا نہ حبشیاں کو لو پوچھیا کہ تہاڈے اندر سب تو بہترین خوبصورت کیڑا شخص ہوندا ہے، کنوں تسی شمار کر دے ہو؟ تے انہاں آکھیا جڑا سب تو زیادہ کالے رنگ دا ہوئے اسی انہوں سونا سمجھنے ہیں۔ یعنی کہ ہر اپنے علاقے دے اندر رنگ و صورت دا اپنا اپنا انداز ہے، پر رب العزت نے جنوں بھی بنایا ہے بڑا سونا بنایا ہے، بڑا خوبصورت بنایا ہے، پر بلکہ انہاں تمام روح انسانیت وچوں سب تو بہترین افضل اور بہتر میرے پیغمبر علیہ السلام نو اللہ رب العزت نے بنایا ہے، اور میرے محبوب علیہ السلام دے جسم دا ایک ایک انگ بڑا ہی نرالا، بڑا ہی عظمت والا، بڑا ہی شان والا، بڑا ہی کردار والا میرے پیغمبر علیہ السلام دا۔ آپ دی چال بڑی نرالا تو آلہ ہے، آپ دی گفتگو بڑی مٹھاس والی ہے، میرے پیغمبر دا اشارہ، میرے پیغمبر دا بیان کرنا، میرے پیغمبر دا اعلان کرنا، میرے پیغمبر دا پیغام دینا ساری دنیا نالو آلہ اور نرالا ہے، بلکہ تمام انبیاء علیہ السلام نالو بھی آلہ اور افضل ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کسی نے پوچھا نا ماں امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے کولو کہ دسو کیا نبی یوسف علیہ السلام دا حسن زیادہ سی یا پھر تہاڈے خاوند محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حسن زیادہ ہے؟ تے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے میرے محبوب دے اوصاف دی وچوں ایک وصف بیان کیتا ہے، فرمایا تسی حسن یوسف دی گل کر دے ہو، حسن یوسف نو ویکھ کے مصر دیاں کراڑیاں، مصر دیاں مشرکاں نے حسن یوسف نو ویکھ کے اپنیاں انگلیاں کٹ لیاں سن، پر میرے محمد دے حسن نو ویکھ کے پوری کائنات کلمہ پڑھ لیا سن۔ اے عظمت ہے میرے پیغمبر دی، اے اوصاف نے میرے پیغمبر دے، اے میرے پیغمبر دے جسمانی اوصاف نے، کتنا اللہ رب العزت نے میرے پیغمبر نو نرالا بنایا ہے، کتنا شان و شوکت دے نال میرے محبوب علیہ السلام نو بنایا ہے۔ اور پھر ایتھے ہی بات بس نہیں ہے کہ میرے پیغمبر نو آلہ اور نرالا بنایا ہے، اور میرے پیغمبر دی امت بھی آلہ اور نرالا بنائی ہے۔ قرآن دے اندر فرمایا
فرمایا خیرکم، فرمایا کہ بہترین ہے خیر امت اخرجت للناس، کہ اس امت نو بہترین بنایا ہے، لوگاں واسطے بنایا ہے کہ تاکہ لوگاں نو دین اسلام اور رائے راستے لگان دے رنگے۔ بہترین امت ہے ہی ہو کہ جڑی میرے محمد صلی اللہ علیہ وسلم دی امت ہے، اور اس امت واسطے میرے محبوب علیہ السلام اپنی پیشان مبارک خالق کائنات دے سامنے جھکائی ہے، تو امت واسطے جھکائی ہے۔ اے میرے محبوب علیہ السلام دے اوصاف نے، میرے پیغمبر علیہ السلام دے جسم دے کچھ وصف جو ہے تس احباب دے سامنے پیش کراں گا۔ اللہ رب العزت کو دعا ہے جو کچھ میں بیان کراں، اللہ رب العزت سن ساریانو انہوں سن کے صحیح معنی دے اندر سمجھنے دی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد نبی پاک علیہ السلام دا نام درود پڑھیا کر۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ ہمارے نبی کا مقام اللہ اللہ، ہمارے نبی کا مقام اللہ اللہ، خدا بھیجتا ہے سلام اللہ اللہ، ہمارے نبی کا مقام اللہ اللہ، خدا بھیجتا ہے سلام اللہ اللہ۔ محمد کی تعریف قرآن میں دیکھو، محمد کی تعریف قرآن میں دیکھو، محمد کا اعلیٰ مقام اللہ اللہ، ہمارے نبی کا مقام اللہ اللہ، خدا بھیجتا ہے سلام اللہ اللہ۔ فلکوں پہ گئے جب آقا ہمارے، فلکوں پہ گئے جب آقا ہمارے، خدا سے ہوئے ہیں کلام اللہ اللہ، ہمارے نبی کا مقام اللہ اللہ، خدا بھیجتا ہے سلام اللہ اللہ۔ مجھے بھی میسر ہو، مجھے بھی میسر ہو ایسی میری الہ، کروں بیان میں عظمت بیان اللہ اللہ، ہمارے نبی کا مقام اللہ اللہ، خدا بھیجتا ہے درود و سلام اللہ اللہ۔ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ رب العزت نے یہ فرما دیتا ہے کہ لوگوں میرے پیغمبر دے اوصاف دی وچوں سب تو پہلے میرے محبوب علیہ السلام دا نام سنو، میرے پیغمبر علیہ السلام دی اتے کثرت دے نال میرے پیغمبر تے درود پڑھیا کرو نا۔ آئیے توجہ کریے نا، میرے پیغمبر علیہ السلام دے اوصاف دی وچوں سب تو پہلا میرے پیغمبر دے وصف چہرے دا وصف ذکر کیتا جائے، میرے پیغمبر دے چہرے انور دا ذکر کیتا جائے نا۔ اللہ اکبر۔ سیدنا
انس بن مالک رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے فرمایا لم یکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالطویل البائن ولا بالکثیر ولا بالابیض ولا بالامہن فرمایا میرے محبوب علیہ السلام دے چہرے دا ذکر کریے نا میرے محبوب علیہ السلام دے سونے مکھڑے دا ذکر کریے میرے پیغمبر علیہ السلام بہت زیادہ لمبے قد والے میرے پیغمبر نہیں سن نہ ہی میرے پیغمبر چھوٹے قد والے سن درمیانے قد والے میرے پیغمبر علیہ السلام اور میرے محبوب علیہ السلام دا رنگ جو ہے نہ زیادہ سفید سی نہ زیادہ گندمی رنگ سی میرے محبوب علیہ السلام دا سونا رنگ ہے میرے محبوب علیہ السلام دیاں کالیاں کملی زلفاں جو ہے میرے محبوب علیہ السلام دے نہ زیادہ گھنگرالے وال سن نہ میرے پیغمبر دے سیدھے وال سن تقریباً درمیانے میرے پیغمبر دے ہلکے ہلکے گھنگن پیا کردے سن ایڈیاں سونیاں میرے پیغمبر دیاں کالیاں زلفاں سن میرے پیغمبر دا ایڈا سونا چہرہ سینا میرے پیغمبر دیاں کھائیں ایڈیاں سونیاں سننا سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ کہہ دینے کہ میرے محبوب علیہ السلام دا جڑا چہرہ انور سی میرے پیغمبر دا جڑا سونا مکھنا سی ایڈا کو سونا نرالا کے سونا گول مول تے چوڑا میرے پیغمبر دا سی اور میرے پیغمبر علیہ السلام دیاں جڑیاں آنکھیاں سن او تھوڑی جی لمبائی دے اندر کنارے دی طرف کھچیوں یا سن تے موٹیاں کھیاں سن یقین جانو جیڑا میرے پیغمبر دے چہرے وال تکدا رہندا سی او تکدا ہی رہ جاندا سی اللہ اکبر ایڈا سونا میرے رب نے اپنے سونے محبوب نو بنایا ہے ایڈا سونا اللہ رب العزت نے میرے پیغمبر یتیم در یتیم نو بنایا ہے ایڈا سونا میرے رب نے میرے پیغمبر نو بنایا ہے نا اللہ اکبر اللہ اتھی بس نہیں ہے نا اللہ اکبر حضرت جابر رضی اللہ تعالیٰ نو دے کول پوچھیا گیا سماک بن حرب نے پوچھیا زلیع الافہام کی ہوندہ ہے اللہ اکبر دے دا مطلب کیے فرمایا کہ دا مطلب ہے کہ میرے پیغمبر علیہ السلام دا فراخ موے میرے پیغمبر علیہ السلام دا سونا تے چڑا چہرہ نا فرمایا کہ اس تو بعد انہوں نے پوچھیا اشکل اشکل العینین کی ہوندہ ہے فرمایا اشکل العین تو مطلب ہے کہ اکھاں دے جڑے گوشے نے یعنی اکھاں دے جڑے کنارے نے او لمبائی دے اندر جو سونے پڑے ہوئے سن میرے پیغمبر دے پھر میرے پیغمبر علیہ السلام دے کو لو پوچھیا گیا منحوس العقبی کیا ہوندہ ہے فرمایا کہ منحوس العقبے میرے پیغمبر دے پاؤں مبارک دیاں جیڑیاں ایڑیاں سن او میرے پیغمبر دے پاؤں مبارک دیاں ایڑیاں تے اتنا زیادہ گوشت نہیں سی چڑھے ہویا بڑی سونے سچے نال میرے پیغمبر دے پاؤں مبارک ہی بنے ہوئے سن اللہ اکبر تے میرے پیغمبر دے چہرے دی گل کردہ جاواں سیدنا جابر رضی اللہ تعالیٰ نو کہندے نے صحیح سند دنال حدیث بیان کرگا سنن ترمذی دے اندر فرمایا کہ سیدنا جابر فرما دینے ایک دن انجویا کہ میں رات دی تاریخی اندر جلو چاندنی رات ہے میں چاندنی رات نو چلدا جاندا پیا سا رستے دے اندر میرے محبوب علیہ السلام نال ٹکرا ہو گیا میرے محبوب علیہ
सलातु वसलाम नाल मिलन होया जदों मैं सोने महबूब अलैहि सलातु वसलाम नूं वेखदा पिया वा ते इधरों 14वीं दा चांद अज चमक रिया है इधरों मेरे महबूब अलैहि सलातु वसलाम दा चेहरा अनवर तकदा पिया है चमकदा पिया है मैं वेना कदी 14वीं चांद दे अधी चांदनी वल वेना वा कदी मैं मुहम्मद दियां लश्कारां वल वेना कदी मैं मुहम्मद दे चेहरे ते मुखड़े वल वेना वा मैं कदी उधर वेना इंसाफ करन वास्ते कदी मैं चन वल वेना वा लेकिन मैं जदों वेखदियां कहंदे ने कि आखिरकार फैसला यही होया कि ये 14वीं दा जड़ा चन है इस नाल वध के मेरे मुहम्मद दा चमकन वाला चेहरा है ना। अल्लाहु अकबर। एक और हदीस अंदर बात मौजूद है ये भी सहाबी रसूल ने एक बात कर देने आंदे ने कि अल्लाह दे पैगंबर अलैहि सलातु वसलाम दे चेहरे अनवर दा मैं मुआयना करदा रिया कि मेरे पैगंबर दा चेहरा तलवार जितना चमकदार है पर मैनू नहीं नजर आया मैनू तलवार नालू ज्यादा बल्कि मैनू कमर यानी चांद नालू ज्यादा मैनू मुहम्मद दा चेहरा चमकदा नजर आया है। अल्लाहु अकबर। अल्लाह सोने नबी दा चेहरा 14वीं दे चंद वांगू वो सोने नबी दा चेहरा 14वीं दे चंद वांगू वो कालियां सी जुल्फां लटकन रेशमी कमंद वांगू ओ कालियां से जुल्फां लटकन रेशमी कमंद वांगू मूसी मिठास वाला आसियां दी आस वाला ओ आसियां दी आस वाला हुसन दी प्यास वाला शरबत सी खंड वांगू मेरे सोने नबी दा चेहरा 14वीं दे चंद वांगू नक तलवार सोनी नक तलवार सोना रुखसार गुलनार सोना रुखसार गुलनार सोना ओ मोतियां दी ताकत की है चमके जो दंद वांगू सोने नबी दा चेहरा 14वीं दे चंद वांगू कालियां सी जुल्फां लटकन रेशमी कमंद वांगू आनू ते शानू सोना आनू ते शानू सोना सारे जहानू सोना किसी ने वरफाना पाया रुतबा बुलंद वांगू सोने नबी दा चेहरा 14वीं दे चंद वांगू वो लब्बां कटाइयां होइयां वो लब्बां कटाइयां होइयां नाल मिलाइया होया लब्बां कटाइयां होया नाल मिलाइया होया लंबी ते भारी दाड़ी लंबी ते भारी दाड़ी दादे पिवंद वांगू सोने नबी दा चेहरा 14वीं दे चंद वांगू। सैयदना जाबिर रज़ी अल्लाह तआला नो बयान कर देने मैं महबूब अलैहि सलातु वसलाम दा चेहरे रुख वल वेखदा पिया वा अल्लाह दी कसम है मेरे महबूब अलैहि सलातु वसलाम दा 14वीं दे चांद नालों भी ज्यादा चेहरा चमकदा नजर आया है। इत्थे मैं हदीस कोरी बयान करदा चला जावा सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला नो इंज करके जनाब नमाज मुसल्ले रसूल ते खड़े होके पढ़ांदे पैने उस वक्त मेरे महबूब अलैहि सलातु वसलाम दे आखिरी अयाम ने मेरे महबूब अलैहि सलातु वसलाम दी रहलत दा टाइम आ गया है। अल्लाह दी कसम है मेरे महबूब अलैहि सलातु वसलाम दी मौजूदगी अंदर सैयदना अबू बकर सिद्दीक नमाज पढ़ांदे पैने फजर दा टाइम है
نے یعنی سوار دا دن نے میرے محبوب علیہ السلام 12 ربیع الاول والا دن نے میرے محبوب علیہ السلام نے جدو انج کر کے اپنے حجرے مبارک دا انج پردہ پیچھے ہٹایا اپنا چہرہ انور مسجد وال کیتا ہے نا سیدنا ابو بکر صدیق صحابہ کرام کہندے نے کہ میرے محبوب دا چہرہ انج چمکدا ہویا نظر آندا پیا سی جویں رہل تے قرآن سجیا ہویا نظر آندا پیا ہے میرے محبوب علیہ السلام دا او چہرے دی جھلکی سی ویکھ کے تے انج لگیا کہ نماز صحابہ توڑن لگے نے میرے محبوب ال جان لگے نے جدوں میرے محبوب نے ویکھے تبسم فرمایا ہے مولا کریمہ جڑی کاشتکاری میں کردا پیا سا اے مولا کریمہ جڑی کھیتی باڑی میں کر دیا سا میری کھیتی تیار ہو گئی ہے میری کشتی تیار ہو گئی ہے یقین جانو اوہی صحابہ کرام نے فجر دی نماز سوموار والا دن 12 ربیع الاول والا دن سانو نظر آتے محبوب دی چہرے دی چمک والضحا مکھڑے والا تائیتے میرے مولا کریم نے قسمہ میرے پیغمبر دے چہرے انور دیاں اٹھائیاں نے فرمایا والضحا واللیل اذا سجا وہ مینوں قسم ہے اس سونے مکھڑے دی اللہ اکبر اللہ فرمایا ہے والضحا دے چہرے والا میرا پیغمبر ہے میرے پیغمبر دا وصف ہے میرے پیغمبر دا چہرہ مبارک ہے نام اللہ اکبر اللہ اتنے ہی بس نہیں ہے میرے پیغمبر علیہ السلام دے بارے ذکر ہویا ہے صحابی رسول بیان کر دینے عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے فرمایا لما قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم المدینہ الجعل الناس فرمان دینے جدو مدینہ دے اندر میں تشریف لے آیا لوگ آپ دے کول آئے آپ دی طرف تیزی دے نال دوڑ دے ہوئے اندے پہنے میں بھی چلا گیا وہاں میں جدو ویکھے کہ اللہ دے رسول دے بارے ذکر ہوندہ پی آئے مدینے والے اندر اللہ دے رسول آگئے نے اللہ دے رسول آگئے نے اللہ دے رسول آگئے نے 3 مرتبہ گل کی تھی کہندے نے کہ میں بھی چلا گیا وہاں اللہ فجئت فی الناس لانظروا فجئت فی الناس لانظروا جدو میں آپ دا چہرہ اچھی طرح ویکھیا ہے یقین جانو اس تو بعد میں محمد دا چہرہ ویکھدا ہی رہ گیا وا میری اکھاں وچوں آنسو ڈل پینے میں کیا اللہ دی قسم اٹھا کے آکھنا نہ یہ چہرہ جھوٹا ہو سکدا ہے نہ یہ چہرہ کذاب ہو سکدا ہے چہرہ بڑا ہی سونا ہے بڑا ہی کشش والا ہے بڑا ہی چہرہ چمک والا ہے کون میرے پیغمبر دے چہرہ ویکھن والے صحابہ کرام اللہ اکبر اللہ کہندے نے کہ میں محبوب دا چہرہ تکدا گیا وا میں کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گیا وا اللہ اکبر آئیے میرے محبوب علیہ السلام دے اگے جسم وال چلیے نام فرمان دینے نبی پاک علیہ السلام دا صحابی اے بھی حضرت انس بن مالک بیان کر دینے فرمایا نبی پاک علیہ السلام لیسا بالطویلی ولا بالکثیری حسن الجسمی میرے محبوب علیہ السلام دا درمیانہ قد میرے محبوب علیہ السلام دا رنگ گندمی رنگ یعنی کہ سونا رنگ نہ کالا میرے پیغمبر دا نہ سفید تے میرے پیغمبر دی سونی چیڑی باڈی ہے میرے پیغمبر دا سونا جسم ہے میرے پیغمبر دا مسئلے تے انج لگدا ہے کہ طاقت والے نے جدو میرے پیغمبر چل دینے آندے نے کہ میرے پیغمبر جدو چل دینے دائیں بائیں ادھے مائل ہو جاندے نے ایڈا سونا میرے پیغمبر دی چال ہے ایڈی سونی میرے پیغمبر دی گفتار ہے ایڈی سونی میرے پیغمبر
پیغمبر دی رفتار ہے. اللہ اکبر اللہ. یہ غور کریے نا. اگے کہندے نے کہ ایک اور صحابی میرے پیغمبر دے جسم عطر دی گل کردا ہے. آندا ہے میں تے انج نہیں کہندا کہ ایک گندوی رنگ ہے میرے پیغمبر دا, بلکہ فرمایا کہ میرے پیغمبر دا سفید تے سونا تے سفید رنگ میرے محبوب دا ہے. گل ایتھے آ جاندے نہ کالا نہ سفید. جدوں میرے پیغمبر پیدا ہوئے نے مکے دیاں گلیاں روشن ہو گئیاں نے. میرے پیغمبر دا چہرہ ہے, میرے پیغمبر دا جسم ہے. اور ایتھے میرے محبوب علیہ السلام کہندے نے آندے نے کہ لوگوں تسی انج کریا کرو, میرے تے جمعہ والا دن میرے تے درود پڑھیا کرو نا. کیونکہ میرے پیغمبر دے اوصاف جسمانی اوصاف دے وچوں پہلا وصف ہے کہ میرے پیغمبر دا جسم ہے, میرے پیغمبر دا جسم پاک ہے, میرے پیغمبر دا جسم پاک ہے. اللہ اکبر اللہ. نبی پاک علیہ السلام فرما دینے کہ لوگوں میں تو انہوں بیان کرنا چاہنا. اوس بن اوس کہندے نے اللہ دے رسول فرما دینے کہ جمعہ والے دن تسی میرے تے کثرت نال درود پڑھیا کرو, کیونکہ جمعہ والے دن اے میرے تے جناب حضرت آدم دی پیدائش ہوئی. جمعے والے دن حضرت جناب تمام روح انسانیت نو کھڑیا کرنا ہے. جمعے والے دن قیامتی برپا ہونی ہے. جمعے والے دن جناب سوری پھونکیا جانا ہے. جمعے والے چیخ دار آوازی ہونی ہے. فرمایا اسے دن دے اندر تسی میں نو جمعے والے دن اے تمام دنہ نالو سب تو زیادہ دن اہم دن ہے تے جمعے والا دن ہے. اس دن دے اندر میرے تے درود پڑھیا کرو نا. میرے تے درود پڑھو گے میرے تک درود پہنچایا جائے گا. اللہ اکبر اللہ. تے جناب کے علی حضرت اوس بن اوس رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے فدا کا بی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی اسی اگر تواڈے تے جمعے والے دن درود پڑھیے تواڈا جسم اطہر جیڑا ہے بسیتا ہو گیا ہوئے گا. تواڈے تے کیویں درود. میرے پیغمبر فرماندے نے نا نا اے میرے صحابیوں اللہ رب العزت نے زمین نو حرام کر دیتا ہے کہ انبیاء وادے جسد انر نو کھانا. لہذا میرا جسد انور محفوظ ہے. یہ زمین مٹی نہیں کھا سکتی. میرا جسد انر محفوظ ہے. تسی میرے تے درود پڑھو گے میرے تک درود پہنچایا جاندا ہے. اللہ اکبر. پتہ کی چلے کہ میرے محبوب دا جسم اتنا اعلیٰ تے نرالا ہے. میرے محبوب دا جسم اتنا برکت والا ہے کہ انہوں مٹی بھی نہیں کھا سکتی. قیامت دیاں کندھاں تک میرے محبوب دا جسم ہی پاک رہا کرے گا. فرمایا کہ اللہ دے نبی جی تسی درود آندے ہو نا درود پڑھو نا. کیویں درود پڑھیے تے کیڑا درود, کیونکہ سلام دا سانو سکھا دیتا گیا ہے. جبرائیل علیہ السلام نے سکھایا ہے. تے درود دے بارے ہی دس دیو. میرے پیغمبر فرماتے نے قولو اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد وعلا آل محمد. تے انج کریا کر ترجمانی کردہ چلا جاوا. درود پڑھیا کر میرے پیغمبر تے اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد. لکھ دنیا وچ سونے ہو سن پر او دے تو تھلے. لکھ دنیا وچ سونے ہو سن پر او دے تو تھلے. نبیاں وچوں ہوندیے لوگوں نبیاں وچوں ہوندیے لوگوں جس دی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد. بولو اللہم صلی علی سیدنا محمد. آج بھی جمعہ ہے. بولو اللہم صلی علی سیدنا محمد. میرا آقا
سب تو آلہ سب تو شان نرالا میرا آقا سب تو آلہ تے سب تو شان نرالا سونا مکھڑا میرے نبی دا سونا مکھڑا میرے نبی دا نوری کرنا والا بولو اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد ہنج چمکے چہرہ ہنج چمکے ادا چہرہ جویں 14ویں رات دا چنے ہنج چمکے میرے نبی دا چہرہ جویں 14ویں رات دا چنے جیڑا ویکھے ڈلدا جاوے جیڑا ویکھے ڈلدا جاوے واری تن من دھنے بولو اللہم صلی علی سیدنا محمد اے تے میرے محبوب علیہ السلام دا جسد انور اے دے تے درود پڑھیا کرو میرے پیغمبر دا جسد انور جڑا ہے وہ بابرکت محفوظ ہے آئیے اگے چلیے نا میرے محبوب علیہ السلام دی زبان اطہر میرے پیغمبر دی زبان مبارک اے دے بارے سیدنا انس رضی اللہ تعالیٰ نو فرماندے نے لم یکن النبی صلی اللہ علیہ وسلم سبابن ولا فحاشن ولا لعنن میرے پیغمبر دی زبان اتنی نرالا میرے پیغمبر دی زبان اتنی برکت والا میرے پیغمبر دی زبان اتنی پاک کہ کدی میرے پیغمبر کدی جناب فحش گوئی نہیں سی کریا کر دے میرے پیغمبر کدی غلط بیانی نہیں سی کریا کر دے میرے پیغمبر دی کدی جناب کلی منہ دی وچوں گالی نہیں نکلیا کر دی میرے پیغمبر دی وچوں کوئی دی انج دا جملہ نکلے ہی نہیں سی کردہ کہ جڑے بندے دی دل آزاری ہوئے اللہ اکبر اتنی میرے پیغمبر دی زبان پاکے میرے پیغمبر دی اتنی زبان طہرنا اللہ نے قرآن اندر فرما دیتا ہے فرمایا والنجم اذا ہوا ما ظل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحا اے زبان اڈی کو نرالا اڈی عظمت والی زبان ہے اے زبان میرے حکم تو بغیر کدی چلے ہی نہیں کر دینا اللہ اکبر اللہ آئیے توجہ کریے نا سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آیا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے محبوب علیہ السلام جدو قریشیاں نو وعد کریا کر دے سن لوگاں نو بیان کریا کر دے سن میرے محبوب علیہ السلام کے کر دے سن بیان کر دے میں انج کر دا سا کاپی پنسل تے لکھ لیندہ لیکن جدو قریش والیاں نے ویکھیا کہ عبداللہ بن عمر ہر گل لکھ لیندہ میرے پیغمبر دی اللہ اکبر انہاں قریشیاں نے روک دیتا ہے فرمایا عبداللہ بن عمر انج نہ کریا کر کیونکہ میرے نبی بشر نے کیونکہ میرے نبی ساڑھے جائے انسان نے کون آندے پہنے ایک مکے دے قریشیاں دے پہنے آندے نے ہر گل نہ لکھیا کرنا کدی میرے پیغمبر غصے دی حالت اندر کدی میرے پیغمبر جناب مسکراہٹ اندر نرمی دی حالت اندر کدی میرے پیغمبر مزاحیہ انداز اندر کدی میرے پیغمبر کسی حالت دے اندر حضرت عبداللہ بن عمر نے نہ دی گل سنی لکھنا بند کر دیتا ہے لکھنا چھڑ دیتا ہے نا میرے محبوب علیہ السلام نا ایک دن بیان کرتے پہنے تے آندے نے کہ عبداللہ کی گل لے تو ہن میری گل نو لکھیا نہیں کردہ کی گل لے میرا بیان تے خطاب تو لکھیا نہیں کردہ حضرت عبداللہ بن عمر آندے نے کہ لوگاں نے مینوں روک دیتا ہے کیونکہ اللہ دے پیغمبر کدی غصے دی حالت اندر کدی میرے پیغمبر نرمی دی حالت اندر کدی میرے پیغمبر مذاق دی حالت اندر تو ہر گل
गल नोट ना करिया कर, हर गल नू ना लिखिया कर सोनिया, मैं ताई छड़ दिता है। मेरे पैगंबर ने खुद अपनी ज़बान अता नल फरमाया है, ओ कुतुब फवल्लज़ी नफ्सी बियदिही, अल्लाह दी कसम है जिहदे कब्ज़े कुदरत अंदर मेरी जान है। मैं उस ज़ात दी कसम उठा के आखना वा जिहड़ी इस ज़बान दे विचों मा यखरुज मिनो इल्ला हक़्क़ुन, जदों इस ज़बान दे विचों जुमला निकलदा है हक निकलदा है, हक तो इलावा कुछ भी नहीं निकलदा। ये मेरे पैगंबर दी ज़बान है। पीर मौलवी दी ज़बान झूठी हो सकती है, ओदी गलत बयानी हो सकती है, पर मेरे पैगंबर दी ज़बान कोई नहीं है। सैयदना अनस रज़ी अल्लाह तआला अन्हु दी कोल पुछया गया, वे अनस मैनू ये दसना कि मेरे महबूब दा तुसी नाल वक्त गुजारिया है, वे बिलाल तू मेरे पैगंबर दे नाल जिंदगी गुजारी है ना, ये अंदर दसना कि अनस मेरे पैगंबर दा किरदार की है, मेरे पैगंबर दी ज़बान दी कुछ गवाही देना, मेरे पैगंबर दी ज़बान अतर दे बयान करना। हजरत अनस ने अल्लाह दी कसम है मैं 10 साल महबूब दे नाल गुजारिया है, इन 10 सालां दे अंदर मेरे पैगंबर दी ज़बान विचों मैं अज तक कोई गलत बयानी गुस्से दी हालत अंदर भी जिदा कोई जुमला सुनिया ही नहीं है। अल्लाह अकबर, मेरे पैगंबर जदों ही बोल दे इन्नका लअला खुलुकिन अज़ीम, इन्नका लअला खुलुकिन अज़ीम, मेरे पैगंबर की ज़बान अंदर इतना जादू है ना, बड़े बड़े लोग आए ने मेरे पैगंबर नू कत्ल करने वास्ते, सारे मेरे पैगंबर नाल आंदे गए ने, इस जनाब मेरी पैगंबर की ज़बान ते मस्त होंदे जा रहे ने, कलमा पढ़ते जा रहे ने। अल्लाह अकबर, अल्लाह आगे तवज्जो करिए ना, मेरे पैगंबर दे ज़बान ते मुंह मुबारक दे विचों मेरे पैगंबर दा लुआ मुबारक कितना निराला है। मेरे पैगंबर दे जिस्म दे साफ बयान करदा पिया वा, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा लुआ मुबारक कितना बाबरकत है, इतना शिफा याब है। फरमाया जिथे कोई दवाई शिफा नहीं दे सकती उत्थे मेरे मुहम्मद लुआब कम दे देंदा है, इतना निराला मेरे पैगंबर दा लुआब मुबारक है ना। अल्लाह अकबर, अल्लाह हजरत साल बिन साद रजी अल्लाह तआला नु बयान करदे ने, कहंदे ने कि गज़वा खैबर दा मौका है, मेरे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि अज दे दिन मैं एक ऐसे बंदे नु इस्लाम दा झंडा जनाब खैबर दे अंदर इस्लाम दा झंडा थमाना चाहना वा। हर दलेर हर सियाबी दी ख्वाहिश बनी, हो सकता कि मेरे हाथ अंदर झंडा है, हर सियाबी दी जनाबे ना इस लश्कर दा सिपा सलार मैनू बनाया जाए, पर लेकिन वेखो ना कि रब दियां मर्जियां ने। अल्लाह अकबर, जदों वेखिया ना आखिर मेरे महबूब ने सारे सहाबा ते नबूवत वाली नजरां दौड़ाइया ने। ओ कितने सहाबा अजमत वाले, कितने सहाबा मकाम मर्तबा वाले कि जिन्हां दे मासूम चेहरे ते नबूवत वाली नजरां फिरी होणगियां। कैसे सहाबा ने जिन्हां दियां नजरां मेरे मुहम्मद दे चेहरे नूं तकदियां होणगियां। अल्लाह अकबर, अल्लाह एक कैसा चेहरा मेरे पैगंबर दा चेहरा है ना। अल्लाह अकबर, अल्लाह कहते ने मेरे महबूब ने जदों सारियां ते नजरां दौड़ाइया, फरमाया मैनू दसो ना किस लश्कर अंदर हजरत अली मौजूद कोई नहीं है। फरमाया दसो ना कि अली किधर है। उन्हें आख्या सोनिया अली दियां अखां दुखदियां पईयां ने, अखां नू बड़ी तकलीफ है ना। मेरे पैगंबर फरमाते ने जाओ ना अली नू बुला के ले आओ ना। फअमरा फदुइया लहू, फअमरा फदुइया लहू, जाओ जाओ करके हजरत अली नू बुला करके आओ। हजरत अली नू बुलाया गया। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अली की बनिया ही ना। फरमाया सोने अखां बड़ियां दर्द करदियां पईयां ने, नजर कुछ नहीं आंदा, तकिया नहीं जांदा। अल्लाह अकबर, मेरे मुहम्मद ने अपना लुआ मुबारक निकालिया है, सैयदना अली अल मुर्तज़ा दियां अखां विच पाईयां ने। हजरत अली फरमांदे ने काबा दे रब दी कसम है जदों सोने दुर्रे यतीम दा लुआ मेरी अखां विच पईयां ने, मैनू इंज लगदा मैनू तकलीफ होई कोई नहीं।
کتنا لعاب میرے پیغمبر دے جسم دے اوصاف. حضرت علی فرماندے نے پھر اس تو بعد میرے پیغمبر نے فرمایا کہ علی تینو اس غزوہ خیبر دے اندر میں تینو سپہ سالار بنا کے تینو اسلام دا جھنڈا تیرے ہاتھ اندر تھمانا چاہنا. کون؟ علی. واہ سبحان اللہ. میرے پیغمبر دے جسم دے اوصاف تے میں گل کردا پیاں کہ میرے پیغمبر دے جسم دے اوصاف دے وچوں میرے پیغمبر دا لعاب بھی بڑا نرالا ہے. کوئی مائی دا لال لے کے آؤ جدے دہن دے اندر جدے لعاب دے اندر شفا ہوئے. کوئی ایسے مائی دلال نہیں ہے جڑا وڈے تو وڈا پیر اور مفکر آ جائے او دے لعاب دے اندر شفا نہیں. میرے محمد دے لعاب دے اندر اللہ نے شفاواں رکھ دیتیاں نے. اللہ اکبر. اللہ. آئیے توجہ کریے نا. ایک اور صحابی حضرت سلمہ بن اکوع رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اس غزوہ خیبر دے اندر میں غزوہ کر دیا میں نے ایک جگہ تے چوٹ بڑی سخت پہنچی ہے نا. میرا زخم ہو گئے زخم ختم نہیں سی ہوندا پیا اور او دے اوتے جناب او دی درد بھی مینوں ختم نہیں ہوندی پئی سی. میں بڑا پریشان ہاں. ہر صحابی اپنا اپنا مشورہ دیندا پیا ہے. میں آکھیا صحابیوں یارو میں تواڈے مشورے نوں نہیں قبول کردا. میں اپنے اللہ اپنے محبوب دے کول جاواں گا. میں اپنے نبی کول جا کر کے بات کراں گا. اللہ اکبر. سلمہ بن اکوع بیان کردے نے جدوں میں محبوب علیہ السلام دے کول گیا اللہ دے پیغمبر نوں سارا ماجرا سنایا. زخم وکھایا پنڈلی دے اندر ہے. میرے محبوب علیہ السلام نے اپنا لعاب مبارک اس زخم تے لا چھڑے آئے نا. جدو لایا ہے نا تے سلمہ بن اکوع آندے نے اللہ دی قسم ہے میرا درد بھی ختم ہو گیا میرا زخم بھی ختم ہو گیا. اے میرے پیغمبر دا لعاب کتنا برکت والا شفا یاب ہے. جتھے میرے پیغمبر جس ہانڈی اندر پا دینے او دے اندر برکتاں پہ جاندیاں نے. 1400 سیاپا کھانا کھا لیندے نے. جتھے میرے پیغمبر کوڑے کنویں اندر ہی کوڑے کھو دے اندر بھی اگر لعاب سٹ دیں تے او مٹھا ہو جایا کر دائے. اے میرے پیغمبر دے لعاب دا وصف ہے نا. اگے چلیے نا کہ میرے پیغمبر دا دل ہے نا. کیسا میرے پیغمبر دا دل ہے. حضرت انس بن مالک بیان کر دینے ایک شخص مالک بن ساسا روایت کر دینے میرے محبوب علیہ السلام فرما دینے میں بیت اللہ دے کول سا اتھے میں نیند میں سو رہی سا. میں نے کچھ سو رہا یعنی کہ تھوڑی جی نیند آئی ہے تے کچھ میں بیدار سا تھوڑا جیا یعنی جنوں آندے نے کچی نیندر اندر سا. میرے محبوب علیہ السلام فرما دینے فرشتہ آیا جبرائیل آئے نے آ کر کے آواز دینے کہ انہاں تنہاں دی وچوں جو درمیان اندر محمد ہے اس محمد نو چک لو نا محمد نو پکڑ لو نا. کہندے نے میرے کن اندر آواز پوندی پئی سی. اتنی دیر گزری تے مینوں لے لیا ہے نا. ایک تشت لچھا دیتا گیا ہے او دے دل لٹا دیتا گیا ہے اور پانی زمزم دا لے آیا گیا ہے. میرے سینہ چاک کر دیتا گیا ہے. ایک صحابی نے پوچھیا کہ دسنا نس کتنا چاک کیتا ہے. فرمایا سینے تو لا کے زیر ناف تک میرے پیغمبر دا چاک کیتا گیا ہے. میرے پیغمبر دے وچوں دل نو کڈ لیا ہے. دل نو کڈ کر کے زمزم دے نال دھوتا گیا ہے. میرے پیغمبر فرماتے نے دھو کر کے پھر اسی جگہ تے رکھ دیتا گیا ہے. اور دسنا کہ میرے پیغمبر دا دل جنوں پاک کر دیتا گیا ہوئے میرے پیغمبر دے دل نو صاف کر دیتا گیا ہوئے. اور اس تو بعد میرے پیغمبر فرماندے نے اے لوگا پوری دنیا دے اندر جتنے بھی انسان نے جدو سو جاندے نے انہاں دے دل بھی سو جاندے نے پر لیکن جڑا میں نبیاں میری آنکھاں تے سوندیاں نے پر میرا دل جاگدا ہی رہندا ہے. میرا دل جاگدا ہی رہندا ہے نا. اللہ اکبر. کون نے میرے محمد دا دل لینا. اللہ نے انجی نہیں دل دیاں قسمہ چاہیے نے کدیاں دے نے علم نشرہ دے
सीने वाला, कदी आंदे ने बल्लैल दियां जुल्फां वाला, कदी आंदे ने माज़ागल बसर दियां अखां वाला, कदी आंदे ने माज़ कज़बल फुआद दे दिल वाला, कदी आखे वमा यंतिकु अनिल हवा दी ज़बा वाला, कदी आखे जांदा यासीन दे सिहरे वाला। ए ते अल्लाह रब्बुल इज़्ज़त ने मेरे पैगंबर दे अंग अंग दियां कसमां चाहिए ने। आइए मैं आखिरी बात करके बात खत्म करना चाहना। मेरे पैगंबर दे कंधे दे बारे जिक्र होया गया है। अल्लाहु अकबर। हजरत बरा बिन आज़िब रजी अल्लाह तआला नो बयान कर देने, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कंधे मुबारक बड़े चढ़े सन और बड़े दलेर बड़े चढ़ी बाडी सी ना। मेरे पैगंबर दी बाडी ते इंज करके दाढ़ी सजी हुई सी, फब्बी हुई सी। अल्लाह दी कसम है, चेहरा सोना ओही होंदा है जिहदे चेहरे ते सुन्नत रसूल होवे, बाकी कोई चेहरे नहीं है ने। अल्लाहु अकबर। अल्लाह तुहानू पहले सुना चुकिया वा, लब्बां कटाइयां होइयां सन, नाल मिलाइयां होइयां सन, लंबी ते भारी दाढ़ी सी मेरे पैगंबर दी, दादे पेवंद वांगू। पता की चलदा है, दादे दी भी दाढ़ी सी, मेरे पोते दी भी दाढ़ी सी ना। लिहाजा लोगों चेहरा अल्लाह दे हाँ भी ओ सोना है, मेरे मुहम्मद दे हाँ भी ओ सोना है, मेरे नबी दे सहाबियां दे हाँ भी ओ सोना चेहरा है। जिस चेहरे दे उत्ते मेरे मुहम्मद दी सुन्नत रखी होवे, जिस चेहरे दे उत्ते मेरे महबूब दी दाढ़ी सजी हुई होवे। और मैं दुनियावी तौर ते बात करना चाहना वा, जिहदे मुंह ते अंगर डेंटिंग पेंटिंग होवे, अल्लाह दी कसम चाह के आखना वा, जे ओ मेरे मुहम्मद दी सुन्नत अपने चेहरे ते सजा ले, इड्डा ही सोना लगेगा, इड्डा ही सोना लगेगा, इड्डा खूबसूरत लगेगा। क्यों? मेरे महबूब दी चेहरे ते, मेरे महबूब दी दाढ़ी चेहरे ते सजा लईए। और फिर सिर्फ इत्थों तक ही नहीं, बल फरमाया कि जेड़ा बंदा मेरे नबी दी सुन्नत दाढ़ी ते रख लैंदा है, और दुनिया भी इज्जत करेगी, रहमत दे फरिश्ते भी ओदी इज्जत करनगे। अगर चेहरे ते दाढ़ी नहीं होएगी, कोई इज्जत नहीं होएगी। और रख ला मेरे नबी दी सुन्नत, यकीन जानो कुछ नहीं होंदा। मेरे नबी दी सुन्नत नल प्यार कर ला, कुछ नहीं होंदा। मेरे पैगंबर ने आखे वाह फुल्ले या, ए मेरे पैगंबर दा साफ है। अगे मेरे पैगंबर दा वसफ है कि मेरे पैगंबर दे कंधियां दे दरमियान जनाब एक मोहरे नबूवत लगी हुई सी। बाद रावी आंदे ने जिवें एक सफेद डंडा होंदा है, इंज ते गोल जे मेरे पैगंबर दी मोहरे नबूवत लगी हुई सी, बड़ी सोहनी ते निराली सी। ए मोहरे नबूवत लगी, इहदे बारे सहाबियां दे बड़े बड़े कौल ने, जिहदे विच हज़रत सलमान फारसी भी आंदे ने मैं मोहरे नबूवत नूं वेख के कलमा पढ़िया है ना। होर भी सहाबा कराम ने। बरहार मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी मोहरे नबूवत का जिक्र मैं नहीं करना चाहता, बस इतने करना कि मेरे पैगंबर दी नबूवत वाली मोहर लगी हुई सी। अगे फरमाया मेरे पैगंबर के कदम ने सैयदना अली रजी अल्लाह तआला नो बयान कर देने, मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे एडे सोहने कदम सन, एडे सोहने कदम सन। उन्हां दियां एड़ियां एडियां सोहणियां गोल बणियां होईयां सन, ओहदे ते गोश्त ज्यादा नहीं सी चढ़िया, बड़ा ही सोहना पैर मेरे पैगंबर दा बने होया सी। अगे फरमाया मेरे पैगंबर दे जिस्म दे विचों निकलन वाला पसीना ओ कस्तूरी नालों भी ज्यादा खुशबूदार है। हजरत उम्मे सुलैम रजी अल्लाह सलमा रजी अल्लाह तआला अन्हु बयान कर दिए ने कि मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम एक दिन अपने बिस्तर ते आराम फरमा रही सन। मैं ना इंज करके आप दे चेहरे अनवर ते पसीना हर वक्त आंदा, मैं आप दा पसीना उतार के ते शीशी दे अंदर डालदी पई सा। मेरे पैगंबर दी बेदारी होगी, जाग हो गई है। मेरे पैगंबर फरमांदे सलमाए की करदी पई है? फरमाया सोहणियो मैं तुहाडा जड़ा पसीना है, इस पसीने नूं मैं
کٹھیاں کر دی پیاں گھر جا کے نو خوشبو دے اندر ملا کے تے لوگاں نو تقسیم کران گی لوگاں نو بیچاں گی تاکہ کاروبار کران گی کیونکہ پسینہ بڑا ہی خوشبودار ہے دنیا دے اندر حد صاحب تو بڑی خوشبو امبر دی خوشبو ہوندی ہے پر امبر دی خوشبو نال بھی زیادہ میرے پسینے میرے پیغمبر دے پسینے وچ خوشبو ہے اللہ اکبر حضرت انس کہندے نے میں تے وصیت کیتی ہے کہ جڑا ہے تسی میرے پیغمبر دا پسینہ اکٹھا کیتا ہویا ہے جدوں میں دنیا تو چلا جاواں خوشبو نو میرے پیغمبر دا پسینہ میرے تے استعمال کرنا میرے جنازے وچ خوشبوواں دے ہلے آن گے میرے پیغمبر دے پسینہ بھی بڑا نرالا اور میرے پیغمبر دا سینہ بھی بڑا آلہ میرے پیغمبر دا سینہ بھی بڑا آلہ چاڑا سینہ میرے پیغمبر دا پسینہ بھی آلہ اے میرے پیغمبر دے اصحاب نے اور میرے پیغمبر دے ایڈے سونے ہاتھ سن نہ زیادہ لمبے سن نہ زیادہ چھوٹے سن بلکہ سونیاں انگلیاں سن میرے محبوب علیہ السلام دیاں جن اندر خلا اور میرے پیغمبر دے دندان مبارک دی جو درمیان دے اندر تھوڑا جیا چیر آیا سی اور جدو تبسم فرماندے یقین جانو اے آج کل دے ٹیوب لیٹا نالو بھی زیادہ روشنی ہوندی سی میرے پیغمبر دے چہرے اتنے چمک دے سن میرے پیغمبر دے چہرے انج جناب تلوار نہیں چمک دی جی میں میرے پیغمبر دے دندان مبارک چمک دے سن سفید سن خوبصورت سن میرے پیغمبر دے سر دی چوٹی دے والاں تو لے کر کے میرے پیغمبر دی کملیاں زلفاں تو لے کر کے کالی زلفاں تو لے کر کے میرے پیغمبر دے پاؤں دے ناخن تک جتنا بھی جستے انور ہے بڑا ہی نرالا ہے ایک ایک انگ دی میں بات کرا تو یقیناً ٹائم بہت قلیل ہے میرے پیغمبر دا پورا جسم پاک بھی ہے صاف بھی ہے میرے پیغمبر دا جس میں اطہر جڑا ہے تمام روح انسانیت نلو آلہ بھی ہے نرالا بھی ہے برکت والا بھی ہے رحمت والا بھی ہے شفا والا بھی ہے میرے پیغمبر دا ایک کردار بھی ہے میرے پیغمبر دا اتوار تمام لوگوں سے آلہ ہے میرے پیغمبر دا انور تے اجدر اطہر تے آلہ و آلہ اور اجلا میرے پیغمبر آلہ اور نرالا نے یقین جانو میرے پیغمبر دا کوئی اس دنیا کائنات اندر کوئی مقابلہ کرنا چاہے کوئی مائی دلال میرے پیغمبر دے جستے اطہر نال مقابلہ نہیں کر سکدا جی میں اللہ رب العزت دی ذات لا ریب تے بے عیب ہے اے میں میرے محمد دی ذات لا ریب تے بے عیب ہے جس طرح قرآن دے اندر شک و شبہ نہیں کیتا جا سکدا اے میں میرے محمد دے جس تے اطہر دے اندر کوئی شک و شبہ نہیں کیتا جا سکدا جی میں قرآن دے اندر عیب نہیں ہے اے میں میرے محمد جوان دے جسم دے اندر کوئی عیب نہیں ہے عیب